میں اک نا مزاحیہ جی، اک نا مزاح دے طور تے اک نظم لکھی سی۔ جی، جی۔ ایہہ اودوں دی لکھی اے میں جدوں ہے سی نا فاضل آف طب و جراحت the course کیتا۔ جی، جی۔ تے اودوں میں فیر لکھی ویسے کوئی جدوں ہے تے مزاح دے وچ لکھی اے۔ ہاں جی۔ چلو سن لو۔ میں اوہ کوالیفائیڈ حکیم جو نہ عقل کرے تسلیم، میں اوہ کوالیفائیڈ حکیم جیہڑا مینوں نبض وکھاوے، موت توں پہلاں اوہ مر جاوے، بچے اوہدے ہون یتیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم جس دی اکھ وچ دارو پاواں، اس دی اکھ دا بھٹھا باہواں، پڑھدا اے مڑ لام نوں میم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم، گرمی دا جیہنوں لگے دھکا، میرا گاہ کوئی پکا ای پکا، لاواں میں اجیہی اسکیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم تے خارش دا انج کراں علاج، 525 کر لاں چارج، دے کے بیٹلونویٹ کریم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم تے سیکس ولوں نیں جیہڑے ویک، اوہناں دی رہ مینوں اڈیک، ورتن نوں دیاں چرس تے فیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم تے جنہاں نوں سستی نہ مردی، اوہناں دا میں بن جاں دردی۔ جنہاں نوں سستی نہ مردی، اوہناں دا میں بن جاں دردی، بچدے نہیں اوہ نامہ نیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم، گھر گھر میریاں گلاں ہوندیاں، کدھرے چنگیاں کدھرے مندیاں، کجھ پئے آکھن پاگل نیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم، کئی لوکی مینوں ویکھ کے سڑدے، کنڈوں مگروں گلاں کردے، سمجھن مینوں نیم حکیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم تے میں لوکاں دیاں کھلاں لاہیاں، پاؤندے پھردے ہال دہائیاں، ساجا ماجا ابراہیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم تے بھاویں میں آں اک نکھٹو، ہو گئیاں میرے تے لٹو، ستھو بکھو، ستھو بکھو تے نسیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم، انور توں پچھ میرا حال، جیہڑا رہندا اے میرے نال، بخشے مینوں رب رحیم۔ میں اوہ کوالیفائیڈ حکیم، میں اوہ کوالیفائیڈ حکیم۔